السلام علیکم دوستو، میں ہاں احمد رضا اور اج گل بات ہوئے گی پنجاب کلچر ڈے they بارے۔ پنجاب کلچر ڈے they بارے گل بات کرن توں پہلے ایہہ دسدے جائیے کہ پنجاب کلچر ڈے 14 مارچ نوں ہی کیوں منوان دا فیصلہ کیتا گیا۔ سو ہر پنجابی نوں ایہہ پتہ ہے، پتہ اگر نہیں تے ایہہ ہونا چاہیدا ہے کہ پنجابی سال شروع ہوندا ہے چیتر دے مہینے توں، جس نوں پنجاب دے مختلف علاقیاں دے وچ چیت وی آکھیا جاندا ہے۔ چیت دا مہینہ اوہ ہے جتھوں نویں حیاتی پھٹدی ہے۔ اگر اسیں دیکھیے تے پنجاب دے صوفی شاعراں نے چیت دا ذکر کسے نہ کسے طریقے دے وچ ضرور کیتا ہے۔ چیت دے وچ شگوفیاں دا پھٹنا، پرانی حیاتی توں نویں حیاتی دا جنم لینا، ایہہ اوہ استعارہ ہے، ایہہ اوہ سمبولک امپورٹنس ہے زندگی دی کہ تہاڈے پچھے جو رہ گیا ہے، ہن اگے نویں زندگی سٹارٹ ہو رہی ہے۔ سو پنجاب کلچر ڈے they بارے جیہڑے پنجابی سوجھوان سی، اوہناں ساریاں نے ایہہ فیصلہ کیتا کہ ایہہ جدوں چیت دا مہینہ شروع ہوئے گا تے اسیں اس دے پہلے دن، یعنی کہ پنجابی سال دے پہلے دن چیت میلہ اسیں کراں گے، جیہنوں اسیں پنجاب کلچر ڈے they طور تے اسیں منواواں گے۔ دسدے جائیے کہ چیت میلہ، چیتر میلہ، ایہہ پنجاب دی تاریخ دے وچ ہمیشہ توں منایا جاندا آ رہیا ہے۔ ہن سوال رہیا سی کہ پنجاب کلچر ڈے the, دنیا بدلی، ایہدے وچ جدید، نویں نویں نظریات آئے۔ ایتھوں دیاں جیہڑیاں قوماں سی پاکستان دے اندر بیٹھیاں ہوئیاں، اوہناں نے اپنا کلچر ڈے سیلیبریٹ کیتا۔ اگر اسیں دیکھیے تے سندھ the culture day جدوں دا سیلیبریٹ ہویا، پاکستان دیاں باقی قوماں نے وی دیکھیا کہ ساڈا کیا کلچر نہیں ہے؟ اگر سندھیاں the culture اتنا وائبرنٹ، اتنا خوبصورت، اتنا کھلا ڈلا ہے، تے پنجاب دی رہتل، جیہڑی تقریباً سندھ اور پنجاب دی رہتل اسیں دیکھیے، ایتھوں دی حیاتی دیکھیے، لوکاں the way of living دیکھیے، تے اوہ اج توں کوئی، اسیں کہہ لئیے کوئی 1000 سال پہلے تک تقریباً ملدا جلدا سی۔ اس توں بعد ایہہ ڈویژن، ایہہ سارا کجھ ایہہ بعد دے وچ ہوندا پیا ہے۔ سو جدوں سندھیاں دے اندر سندھ کلچر ڈے the celebrations آندیاں ہن تے پنجابیاں دے اندر وی ایہہ سوال نے جنم لیا کہ ایتھوں دے جیہڑے 12 کروڑ لوک ہن، 12 کروڑ پنجابی ہے، ایہناں دی رہتل، ایہدا وی تاں کوئی نمائندگی ہونی چاہیدی ہے۔ سو اوہدے وچ سرکار دے نال ایہہ گل بات شروع ہوئی۔ 2 سال لگے اس نوں کہ پنجاب کلچر ڈے جیہڑا اسیں متھیا سی دن، اس نوں منوان واسطے۔ سو پچھلے سال پنجاب کلچر ڈے اناؤنس کر دتا گیا سرکاری سطح تے وی کہ ایہہ سیلیبریٹ کیتا جائے گا 14 مارچ نوں۔ اور ایہدے واسطے جیہڑیاں اسیں، بھلیکھا دی ٹیم سی، پنجابی پرچار دی ٹیم سی، باقی جتنیاں پنجابی تنظیماں سی، ساریاں نے متھیا کہ اسیں اپنے طور تے اس دن نوں سیلیبریٹ کراں گے۔ اور اسیں کسے حد تک کیتا وی، لیکن ہویا ایہہ کہ کرونا دا چونکہ پہلے دن دا نوٹیفکیشن سی کہ اج توں جتنیاں تقریبات ہن اوہ منسوخ کر دتیاں جان۔ سو پچھلے سال دا جیہڑا سی پنجاب کلچر ڈے، اوہ کسے وڈے پیمانے تے نہیں اوہ سیلیبریٹ کر پائے سی۔ پنجاب کلچر ڈے ایس وار اسیں بڑے وڈے پدھر تے منان چلے ہاں اور اس دے اندر کی کی ہوئے گا، ایہدی وی گل لازمی کرنی چاہیدی ہے کہ ایہدے اندر دیکھو، کلچر اوہدے وچ جدوں تک تسیں نویں لوکاں نوں نہیں لیاؤ گے، نویں سٹوڈنٹ ہن، نویاں ایہدے وچ کلچر آرگنائزیشن ہن، آرٹ نال جڑے لوک ہن، اودوں تک کلچر دی نمائندگی نہیں ہوندی۔ کلچر کوئی کسے اک بندے دے آرڈر تے نہیں ہے۔ کلچر لوکاں دی زندگی ہوندی ہے، اوہناں the way of living ہوندا ہے کہ اوہناں دی زندگی اوہناں دے وڈیاں نے کیویں گزاری۔ ایہی وجہ ہے کہ دنیا بھر دے وچ جیہڑیاں قوماں ہن، اوہ اپنی 10-10 ہزار سالہ زندگی تے فخر کردیاں ہن۔ اوہ چیزاں جیہڑیاں نہیں رہیاں، اوہ اج وی پا کے اپنا کلچر ڈے سیلیبریٹ کردیاں ہن۔ لیکن پنجاب دی رہتل دی اک خوبی ہے کہ پنجاب دے اندر جو کجھ ہے سی، ہزاراں سال جو پہلے سی، اوہ چلدا رہیا پیرالل، نال نال جدت ایہدے وچ آندی گئی۔ لیکن جیہڑی پنجابی تہذیب سی، پنجابی رہتل سی، اوہدا فیس کوئی بہت زیادہ نہیں بدلا۔ مثال دے طور تے اسیں کہنے آں کہ پگ ہے، پگ نوں اسیں جائیے، ہزاراں سال پہلے وی ایتھوں دا بندہ، ایتھوں دا پنجابی اوہ پگ پاندا سی، اج دا پنجابی وی پگ پاندا ہے۔ سو ایہدے اندر اک ہور اسیں دیکھدے ہاں کہ کلچر دی، مطلب کلچر دی ایکٹیویٹیز جیہڑیاں ہن، اوہ کی کی ہوندیاں ہن اور کلچر دی جیہڑی ہے، اوہ پھٹدا کتھوں ہے۔ دیکھو، ہر قوم دے وچ خوشی غمی شامل ہوندی ہے۔ ہن جی، جیہڑی خوشی ہوندی ہے، خوشی جدوں اک پک جاندی ہے، پیک تے آ جاندی ہے، تے اوہ ہوندا ہے اس دی سیلیبریشن۔ کسے وی وڈی رہتل، کسے وی تاریخی رہتل دا ایہہ خوبصورتی ہوندی ہے کہ اوہناں دا غم غصے دا اظہار وی اوتھوں the culture بن جاندا ہے۔ سو ایتھوں دی جیہڑی جھمر ہے، ایتھوں دی دریس ہے، ایہہ اج دی پیدا کیتی ہوئی نہیں ہے۔ ایہہ نہ تے کسے کوئی اسٹیبلشمنٹ دے آرڈر تے ایہہ کوئی پیدا کیتی گئی ہے، نہ ایہہ کسے ڈکٹیٹر دے آرڈر تے پیدا کیتی گئی اے۔ ایہہ عوامی رنگ ہے اوہ خوشی دا جیہڑا سیلیبریٹ جیہڑے سیزنل فیسٹیول سی اوہناں تے وی ہوندا سی، اور اس توں نال نال جدوں اوہناں دے خوشیاں دا شادیاں ہوندیاں سی، اپنے بچے دے اوہ شادیاں کردے سی، اودوں ایہدا سانوں نظارہ اوہ بہت دیکھن نوں ملدا سی۔ سو اوہ کلچر جیہڑا ہے اوہدا ریوائیول ضروری سی۔ پنجاب دے اندر ہویا کی، پنجاب دے اندر خوشیاں گھٹ گئیاں، پنجاب دے اندر غمیاں ہی غمیاں ودھ گئیاں۔ اوہ چاہے دوسریاں تہذیباں دے تھرو آئیاں یا کہ ایتھوں دے لوکاں نے اوہناں توں آپ پچھے ہٹے، ایہہ اک سیپریٹ ڈیبیٹ ہے۔ ایہدے تے ڈیبیٹ ہونی چاہیدی ہے کہ سوسائٹیز نوں جیون واسطے، سوسائٹیز دے اگے ودھن واسطے اوتھوں دی جیہڑیاں خوشیاں ہن اوہ سیلیبریٹ ہونیاں ضروری ہن۔ اوتھوں دے لوکاں دا کریئیٹو مائنڈ ہونا ضروری ہے۔ کریئیٹو مائنڈ اودوں ہی کوئی ہوئے گا جدوں ہر بندے نوں سپیس ملے گی ہسن دی، نچن دی، گاون دی، سوچن دی۔ اودوں اوتھوں دا معاشرہ کوئی کریئیٹ کرے گا، اوتھوں دی کریئیشنز the level جیہڑا ہے اوہ بہت اتے ہوئے گا۔ لیکن پنجاب نال ایہہ بہت وڈا دروہ ہویا کہ ایتھے ہر چیز ہی بیرونی نظریات دی بنیاد تے اور ایتھوں دے جیہڑے باقی نظریات بنائے گئے اوہناں دی بنیاد تے کھوہ لیا گیا۔ سو پنجابیاں کول پچھے بچیا ککھ نہیں، اوہناں واسطے جیون اوہناں دا جیہڑا ہے اوہ بالکل پھوکا ہو گیا۔ سو جیہڑے پنجابی سوجھوان سی اوہناں نے سوچیا کہ سانوں اپنا کلچر سیلیبریٹ کرنا چاہیدا ہے۔ سو اسیں اپنا کلچر سیلیبریٹ کرن چلے ہاں پنجاب کلچر ڈے 14 مارچ نوں۔ ایہہ ہوئے گی پہلی چیت۔ ایہدے وچ اسیں کیہڑیاں کیہڑیاں ایکٹیویٹیز رکھ رہے ہاں؟ اوہ ایکٹیویٹیز ہون گیاں، گھوڑا ڈانس توں ساڈے لوک بہت زیادہ خوشی فیل کردے ہن۔ ساڈا اک کلچر بن چکا ہے کہ پنڈاں تھاواں تے یا شہراں دے وچ جتنے لوک میلے لگدے ہن، اوہدے تے گھوڑے دا ڈانس ضروری ہوندا ہے۔ گھوڑا ڈانس دے نال انسانی باڈی، انسان، مطلب تسیں ایہہ دیکھو کہ کتنا خوبصورت خطہ کہ جتھوں دا انسان تے ہسدا، نچدا، گاندا وی ہے، اوتھوں دے جانوراں نوں وی اوتھوں دے جیہڑے لوک ہن، اوہناں نے اوہناں دے وچ روح پا دتی ہے کہ اوہ وی نچدے ہن، اوہ وی گاندے ہن۔ مطلب اتنی وائبرنٹ سوسائٹی نوں اسیں اک جامد سوسائٹی اوہ بنان ول جا رہے ہاں۔ اس نوں ہٹان واسطے ہی ایہہ ساریاں ایکٹیویٹیز اسیں رکھ رہے ہاں۔ گھوڑا ڈانس دے نال نال جھومر ڈانس، جس طریقے کہ اوہدی پہلے ہسٹری دسی ہے، پنجاب دے ہر علاقے دے وچ کسے نہ کسے رنگ دے وچ کھیڈیا جاندا ہے۔ جھومر دیاں ٹیماں ہون گیاں۔ فیر جدید بھنگڑا اوہدے وچ شامل ہوئے گا۔ جدید بھنگڑا جیویں کہ باقی دنیا دے وچ پنجابیاں دی پہچان ہے، ایتھے بھنگڑا ٹیم وی ہون گیاں، بڑیاں پروفیشنل بھنگڑا ٹیم ہون گیاں۔ فیر اوہدے نال نال ایتھے سنگیت ہوئے گا۔ سنگیت اور پنجاب دا آہنگ بڑا پرانا ہے۔ اگر دیکھیے اس خطے دا سنگیت جیہڑا پروڈیوس ہویا ہے، اوہ کوئی اس خطے دے وچوں 50% توں زیادہ جیہڑا سب کانٹیننٹ دا ہے، اوہ پنجاب دے اندروں ہی ہویا ہے۔ انڈین موویز ہون، پاکستانی موویز ہون یا کہ اس خطے دے باقی، اوہ سارا کجھ ایتھوں پنجابیاں نے ہی اس نوں پروڈیوس کیتا ہے، پنجابیاں نے ہی اس نوں لکھیا ہے۔ سو سنگیت ہوئے گا، فیر صوفی رنگ ایہدے وچ ہوئے گا کہ صوفیاں نے اپنی لائف جیہڑی ہے اوہ کس طریقے دے نال کھیڈی ہے، کس طریقے دے نال گزاری ہے، کس طریقے نال اوہناں نے جیہڑی اپنی زندگی دے میلے نوں انجوائے کیتا ہے۔ اور اوہی اوہ لوکاں دا جیہڑے زندگی نوں اک میلے دی شکل دے وچ اوہ دیکھنے نیں کہ چل میلے نوں چلیے۔ ایہہ میلے دا چلنا جیہڑا ہے، بنیادی طور تے ایہہ استعارہ ہے کہ ایہہ حیاتی اک میلہ ہے، ایہدے اندر تسیں میلہ دیکھ لو، ایہہ فیر نہیں میلہ ملنا۔ سو اوہدے وچ صوفی رنگ وی ہون گے۔ نال نال ایتھے یونیورسٹیز دے جیہڑے بچے ہون گے، اوہ کجھ پلیز we پیش کرن گے، کجھ ناٹک ہون گے۔ ایہدے نال نال فیر باقی جیہڑے لوکاں دے سارے انگ ہن، مثال دے طور تے اوتھے اسیں اک دھمال دا ایہہ کر رہے ہاں کہ دھمال جیہڑی قلندری دھمال ہے، اوہ پائی جاوے، تاکہ جس طریقے نال کہیا سی نا میاں محمد بخش نے کہ بلھے شاہ دی کافی سن کے ٹٹدا کفر اندر دا۔ ایہہ جیہڑی دھمال ہے، ایہہ دھمال کر کے یا دھمال دے نال جڑ کے جیہڑا ایتھوں دا اک، اسیں ایہہ سوسائٹی نوں جامد کرنا چاہندے ہاں، اس سوسائٹی نوں بالکل فنڈامینٹل سوسائٹی اسیں بنانا چاہندے ہاں۔ ایہہ دھمال اس نوں توڑدی ہے، قلندری دھمال۔ سو ایتھے دھمال وی ہوئے گی۔ ایہہ سارے رنگ تہانوں دیکھن نوں ملن گے 14 مارچ پریس کلب دے سامنے۔ ٹھیک ہے، میلہ 11 وجے شروع ہو جائے گا۔ اور اک چیز میں ہور دسدا جاواں کہ ایتھے مختلف سٹالز وی لگے ہون گے بچیاں واسطے۔ مثال دے طور تے بچے اپنے کھسے خریدنا چاہندے ہن، بچے اپنے لاچے خریدنا چاہندے ہن، بچے اپنے ڈریسز خریدنا چاہندے ہن، لینا چاہندے ہن، اوہ اوتھے اوہناں نوں سارا کجھ ملے گا۔ فیر پنجاب دے کھانے کھابے بڑے مشہور ہن، سو ایتھے تہانوں مٹھائیاں، جلیبیاں، ایہہ وی سارا کجھ ملے گا۔ اور اک ہور چیز کہ پنجاب دا ایہہ خاصہ ہے کہ پنجاب نے ہمیشہ رج کے کھوایا ہے، تے ایہہ پنجابیاں دے اندر ایہہ گل کیوں نہ ہووے۔ سو پنجاب کلچر ڈے تے لنگر دا وی کھلا انتظام ہے اور اوتھے تسیں آؤ، سیٹنگ ارینجمنٹ وی اوتھے ہوئے گا کہ سکون دے نال تسیں تھک جاندے ہو ایکٹیویٹیز توں بعد، تسیں اوتھے بیٹھو، تسیں لنگر انجوائے کرو، تسیں مٹھائیاں کھاؤ، جلیبیاں کھاؤ، اس توں بعد فیر اس میلے دا حصہ بن جاؤ۔ سو ہزاراں لوک ایہدے وچ آن گے۔ ایہدے وچ نوجواناں دی وڈی گنتری شامل ہوئے گی۔ پرامیننٹ سنگر، ایتھوں دیاں مشہور شخصیتاں، اوہ اس دن ساڈے نال ہون گے۔ تے بھلنا نہ، تسیں اپڑنا ہے پریس کلب دے سامنے 11 وجے، 14 مارچ، پہلی چیتر نوں، جیہدا انتظام کر رہیا ہے بھلیکھا، پنجابی پرچار اور باقی ساریاں تنظیماں۔ بہت شکریہ تہاڈے سب دا۔